السلام علیکم ویورز، کی حال چال؟ روزمرہ دے کم دے مطابق جیہڑا اپنا ایہہ شیڈول کوئی چل رہیا سی اپنا سولر پینل دا، تسیں ویکھیا ہونا ہیگا۔ امید ہے اللہ کیتا چل جائے، کیونکہ جیہڑی چیزاں اپنیاں کم نیں، اوہناں نوں ہن کوئی چکدے آں، لینے، جتھوں جتھوں جیہڑی چیز ملدی لے کے تے اوہ آپاں ایتھوں نکلدے آں۔ کم شم ایتھوں دا اپنا مکمل کر دتا جو وی ہے سیگا، باقی جو جو نال بنے گا سارا دن اوہ دوستاں نال شیئر تے کردے رہواں۔ گڈی تیار کر لئی آپاں۔ ایتھوں بھائی آ جا، آ جا، نکل۔ ساحل، آصف چلا گیا؟ کوئی نہیں، جے جاوے تے میرے نال رابطہ کر کے جاوے۔ راج دا موٹر سائیکل، میں کہندا بھئی جے نکلن لگیا مینوں دسے نا، میں پیپ لدا لیاواں، فیر ویکھدے آں جیہڑا کوئی بندا اے۔ اک ٹرالا ہور لگا کھلوتا کھاد دا ای، اک آ مگر ایدھر آیا کھلوتا ہور۔ اودھروں کنک دا سیزن دا زور آ، اودھروں ایہہ سولر پینل دا وچ کم پے گیا تے کھاد دے ٹرالے وی لگے کھلوتے۔ سب کجھ ایداں دا بن گیا۔ ایہہ دو نالاں لئیاں اپنا بناؤن واسطے، چلو تول دینی اے ایہناں دے نال۔ ہیں؟ چلدے نہیں کہ پے گئے؟ سیٹنگ کر جاندے آں تے۔ نکل پئے جی ایتھوں واپسی۔ کوئی دو تن چیزاں دکان توں پھڑنیاں نیں، ایتھوں ہور نٹ کابلے کوئی رہندے ساڈے۔ موٹر سائیکل میرے دا رات دا جیہڑا سی اوہ الیکٹریشن کول سیگا۔ ہن موٹر سائیکل وڈو دے اُتے چڑھ گئے تے چیزاں لے کے تے گئے ٹاپو ٹاپ ڈیرے تے، بندے انتظار کردے پئے اپنے۔ ایہہ جی دو عدد نالاں۔ ایہہ تار آ گئی اپنی تھری کور، اوہ جیہڑی پئی اے فور کور ہیگی اے جی۔ اینڈ پلیٹاں دی فٹنگ جیہڑی اے نا تقریباً مکمل ہو گئی، صرف سٹرنگاں وغیرہ جیہڑا کو رہ گئیاں لگن والیاں ایتھے۔ اوہ لا کے تے اپنا جیہڑا نا اوہ کم مکمل اے۔ تھلے انویٹر وغیرہ جیہڑا، VFD جیہڑی اے نا جی، اوہ لاؤنے۔ جیہڑیاں نالاں برکھیاں ایتھے راہ دے وچ، پول اک ایتھے لاؤنا، اک اگے لاؤنا، تاکہ جیہڑی نا اپنا لفے نہ تار جیہڑی تھلے، ڈسٹرب نہ کرے۔ امید اللہ کیتا جے اپنا ٹیوب ویل آ نا اوہ چل جانا۔ تار لاؤن the formula لاؤن لگے جی۔ بھائی، بھائی، چک گیئر، چک دے بھائی ایہنوں، چک دے۔ ہن چھک دے۔ دوجا ٹوٹا، آہا، اپنا ای آ، رکشہ وی اپنا ای۔ چل، ہیں، تار واقعی بہت بھاری اے۔ چھک لا فیر ایداں ای زیادہ۔ اوہ تار نہ کتے ڈیمیج ہوئے، لیمن آصف۔ میں وی پیر رکھاں۔ چل، کتے لیمن نہ ڈیمیج کر دے۔ آ، اک منٹ، آ چک لین دے یار، سریے جیہے۔ چلو جی۔ ایتھے پہنچ گئے جناب۔ آ جیہڑے پینل اپنے کل دے رہندے سیگے، ایہہ فٹ ہو گئے نیں جی۔ تے ذرا میں تہانوں دوسری سائیڈ توں جا کے ایہناں نوں میں چیک کروانا جی۔ آئے ہائے۔ لو جی، ایہہ کی لوکیشن ایس دی جیہڑی نا بن گئی اے۔ سارے پینل جیہڑے اپنے ایدھر وی لگ چکے نیں جی۔ ایہہ جیہڑے اپنے کول MC connector, جتھے جیہڑے کول MC4 580 what connector جیہڑے نیں جی، ایہہ اچھی کوالٹی دے سولر پینل واسطے آپاں لے کے آندے نیں۔ جنے کو آپاں نوں ضرورت بنے گی، آپاں اونے کو استعمال کر لواں گے، باقی جیہڑے نیں اوہ واپس وی ہو سکدے، ایہدے وچ اپنے کول آپشن ہے۔ ہن دوستاں نوں آپاں تار چیک کرائیے کیہڑی پا رہے آں۔ تار آپاں پا رہے آں جی، اللہ تہاڈا بھلا کرے، 10 ایم ایم۔ ایہہ جیہڑی پا تی، بلکہ تار وی جیہڑی ایتھے ہے جی 10 ایم ایم دی تار نا، اوہ پائی آپاں جی۔ 6 ایم ایم پائی نہیں گی، اوہ اس وجہ توں نہیں پائی بئی لوڈ دا کم ہیگا، ایویں رسک نہیں لیا۔ چل تاں اوہدے نال ای اے کہ پچھے جیہڑا اپنے کول پینل چلدا پیا، اتے آپاں 6 ایم ایم ای پائی، ایہنوں کوئی مسئلہ نہیں بنیا ہیگا، لیکن فیر وی اوہ سو کمی پیشی ہو جاندی ہیگی فیر اس کرکے نا۔ ایہہ پئی جی، پیری، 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 پیری۔ ایہہ دیکھو دوستو، ایہہ کیبل۔ سر، کتھے لکھیا 10 ایم ایم تے؟ وولٹیج تے کتے ہونا یار لکھیا آ۔ ایکسپائر ڈیٹ لکھی ہوئی اے، 2027۔ 2027 ایکسپائر ہو جانی اے۔ ایہہ دوستو موٹی جیہڑی تار اے نا، ایہہ پا رہے آں آپاں۔ ایہہ اوتھوں تک لے جا ایہنوں۔ ایہہ اوتھے تیرے آخری پلیٹ تے جانی چاہیدی تار۔ بریکر آپاں لا رہے آں کہ شنائیڈر کمپنی دے۔ ایہہ کوئی ڈیٹیل وغیرہ ہیگی اے۔ ڈی سی 125 ایمپیئر دے، 2PC۔ ایہہ تے ڈبہ جناب، جیہڑا ایہہ بریکر اے جی، شنائیڈر 120۔ ایہہ کوئی سین ایہناں دا بریکراں دا وی سی۔ ایتھے کو تیکر کم پہنچیا، بریکر لگ گیا، اینگی فینگی ایہناں دی ہو رہی آ۔ ایہہ جیہڑی وی ایف ڈی، تے ہن اس توں بعد وچ ہی باہر دا جیہڑا کم شم کر کے کیبل لیاؤنے پا کے ایتھے، فیر چلدا سسٹم وغیرہ۔ ایہہ جیہڑے پیپ آپاں لے کے آندے سی، ایہدے وچ ایتھے اک تار ایدھر، اک ایدھر، اک تار ایدھر تے ایدھر، تاکہ اوہ آزاد تاراں رہن۔ آہ تھلے نال کوئی تھوڑا موٹا ماڑا جٹ جپھا لایا۔ اتلے پاسے وی ایہدے نال ایتھوں ٹھر جاندا تے دوبارہ فیر کٹ کے پیپ دے ٹوٹے نال جیہڑے آ پا دینے نیں آپاں جیہڑے۔ چلو جی، چلو جی صاحب۔ یا اللہ۔ بائی نے عینک لائی اے بائی۔ پراں نوں، پراں نوں، پراں نوں، پراں نوں، اوہ سائیڈ نوں کر لا اوتھے نوں۔ اک تار چھک دی وچھا تی تے دوجی رہ گئی اے۔ بائی ایتھے رکھ لو بائی، اوہ کوئی نہیں، بوٹا بچ جوگا اپنا۔ سدھا کرتا، ایدھر سدھا کرو نا۔ بائی تار نوں ٹک لگن توں بچایو۔ کھچ لے پرے نوں۔ اوئے پیا، ایدھر ٹیڈھی کرنی آ۔ او پیا رہن دے۔ اوہ وی فیر ملنگی اے نا۔ چلو جی۔ کھلارا پاؤندے پئے۔ گولڈ پنگے لیندے پئے آ۔ بیک سائیڈ بن گئی تے کوئی پردہ لگا ہویا کوئی رہندا جیہڑا، اوہ اوسے اگلے پاسے لا دیاں گے پردہ ایہدے، تاکہ ایتھوں ہوا دا پریشر اوہ ڈاؤن آ جائے۔ کوئی تھوڑا بہتا جیہڑا تہانوں اپ ڈاؤن نظر وچ آ رہیا ہونا ہیگا، ایہہ اپنا نا ایہدی سیٹنگ کرنی اتے چڑھ کے۔ باقی جیہڑا کوئی مزید رہ جانا وچوں، اوہدا کوئی چھت دا جیہڑا بیلنس اوہ نا، ایہہ ان بیلنس ہیگی، اس وجہ توں اینگی فینگی ایہناں نے کیتی۔ تار سٹ دتی ایتھوں تک توڑ کے کر، اوہ ٹیوب تے چلی گئی اوتھے۔ ہن اس توں بعد اگلا مراحل اے بئی اک ایتھے کرس چ پول گنڈھنا، اک اگے گنڈھنا۔ اوہ بنیا پیا جیہڑا تہانوں پچھے آلریڈی وکھا چکی آں۔ تاراں پھسانیاں نیں، چک کے تھلوں پکیاں کر کے اودھروں کھمبے نال بنھ دینی، ایدھروں ایس سائیڈ دے اُتے بنھ دینی، تاکہ کل نوں ٹریکٹر وغیرہ ایتھے کوئی کچھ کم کُم کرنا تے سانوں پریشانی دا سامنا نہ کرنا پوے۔ جی جناب۔ دتی اسی ایسے کہ بھائی، بھائی، پچھے، پچھے، پچھے۔ چلو، چل، جانے دو، جانے دو، جانے دو۔ ایہہ اسی ہن بنایا تیر جیہا ایہدا۔ اگے کوئی سیٹ اپ ساڈے کول حساب جیہڑا نا اوتھے کھمبے دے نال پوڑی دا نہیں کوئی بندا پیا۔ ہن وچ ایہنوں سوراخ تے ٹپا کے تے پچھوں ہبکا دے کے تے ایہنوں توڑ دینا۔ ہیں؟ رب سب ڈھوئے گا نا جی۔ ہن رولا تے فیر ڈیریاں میریاں دا ایہی ہوندا۔ اوہ سوراخ دے وچ اوتھے نوں جاندی، کہندے تھلوں زور دے کے توڑ دے ایہنوں۔ پہلا تھلے آ۔ تھلڑے، تھلڑے ہی پا دے۔ تھلے آ۔ او تھلے۔ تھلڑا آ سوراخ بئی۔ اتلے چ پا لے جی، ایتھے نہیں پیندی پئی نا۔ بھائی اتلے چ پا لا یار، چھڈ دے اُتے، مساں کھلوتا اگے توں۔ اوہدے چ پا لا۔ بند ہو رہیا، اوہ وی بند ہو سکدا۔ بند ہے ویسے ادھر۔ بندہ ہے بالکل جناب، اوتھے ٹاپ تے پہنچیا کھلوتا پیپ دے تھرو۔ بندہ اسی پوڑی لا کے جی تھلے لاہ لیا جی، نہیں تاں ویسے کوئی ذریعہ نہیں سی۔ ایداں ہی پوڑی دے نال اسی جگاڑ جگوڑ لا کے چڑھیا ایتھوں۔ ہن کوئی سانوں جیہڑی نا چیز نہیں سی مل رہی ہیگی جناب۔ گڈ ہو گیا جناب تنویر صاحب۔ نہیں، نہیں بھائی، جان دے، جان دے تھلے۔ 4 فٹ کم پئی۔ بوکی؟ بوکی یار، 3 انچی آ وی۔ اکو ہی سائز آ دوواں دا۔ مار لو، مار لو، ہور نہیں تاں فیر کھلا کر۔ او، او۔ ہیلو۔ بھائی، دوویں اکو پاسے بھجے آ۔ زیادہ نہیں دھکا لاؤنا۔ اک پچھے ہو جائے بندہ وی۔ لو جناب، پیر رکھ دتا بعد چ۔ ایس منڈے دی تصویر لازمی ہونی پئی۔ ایہدی جی؟ ہاں جی۔ ایہدی بہت سارا ویڈیو ایہدی وچ۔ کوئی چنگا جیہا ڈاکٹر ہووے نا پورے پاکستان دا۔ تھوڑا ڈونگھا کر لو ہور یار۔ چلو باہر کڈھو، نالے دو کو مارو، نالے اوہ شاپر چاڑھنے کا کرو لیا۔ ہاں جی۔ ہیں؟ پر لما پا لو یار، تھکنا یار۔ چلو جی۔ شکر استاد۔ آ بوٹا، ایہہ آ لگا گیا بوٹا۔ ایہہ تسی جان کے بوٹے لا کے کٹایا، بار بار ایہدی ڈاہنی۔ دوستو، سین تسی سارا ویکھ رہے جو۔ پوزیشن کوئی ایداں دی بن گئی وی تار دا وزن ہیگا زیادہ، ایہہ ساڈے کول اُپر نہیں جا رہی۔ ہن اسی جناب من ایہدا کیتا کہ فارمولا لایا اس دے اُتے، تے ایہنوں اسی دیسی چین کپی نال بنا کے، بھائی ایہہ غلط بنا لئی ہے چین کپی، ایہہ غلط ہو گیا کھاتہ۔ ایہہ بند کر دے ویڈیو۔ نہیں، ویڈیو نہیں چلن دیو، کمل وجدا رہندا وچوں وچ، کچھ نہیں ہوندا۔ ایہہ بھائی ہن آپاں نوں دوجے پاسے کرنا پینا۔ ہاں، ہاں، آہ ایداں صحیح آ، آہ تار بنھو۔ چین کپی تھلے آؤن دیو۔ تھلے کھچو۔ چھکو، چھکو، چھکو۔ چلو جی بھائی، ایہہ سدھا سدھا زور لاؤ، نہیں تاں پیپ نوں بینڈ نہ پے جاوے کتے۔ ایتھے اوہ دوجا ٹانگا لیاؤنا سیگا۔ ساحل بھج گیا بابو، ٹانگا دوجا چک لیا، دوجا پیپ لیا، تھلوں تڈ دئیے ایہنوں۔ دوستو، نال نال تہاڈے نال ولاگ وی شیئر کرنا پیندا ہیگا تے کوئی مسئلے مسائل اس طرح دے بن جاندے نیں وچ فیر اوہ۔ بھائی، بینڈ پے جانا ایہنوں ایتھے۔ اک واری اوہ ٹانگا آ لین دے دوسرا۔ نال نوں بینڈ پے گیا نا، تاں اپنے کول مڑ کے کھاتہ سدھا نہیں ہونا۔ بس پہنچ گیا تھلوں، ایہنوں تول دینا، کھاتہ سدھا کرنا ایتھے دا۔ تھلوں، تھلوں دھکو ایہنوں، تسی دھکو، دو بندے تھلوں دھکو ایہنوں۔ چھڈ دیو یار تسیں۔ ڈھلا کرو، ڈھلا کرو، ڈھلا کرو۔ چل، گڈ ہو گیا جی، گڈ ہو گیا۔ چل لؤ جی، گنڈھ اتے پا کے چاڑھیا سیگا ایہنوں تار چھک کے۔ آ نہیں گیا۔ تار چھڈ، تار تاں چھڈ۔ اچھا، صحیح۔ چھک لو کہ کنڈی چک کے اودھر رکھ دے بھا، کنڈی نوں پا۔ آہ۔ آ کنڈی نوں پا بائی۔ ایہہ جاندے لوک تہانوں سمندری۔ یار کوئی نہیں، کہہ لا توں۔ ہن ویکھ لے، ہن پہل تیری آ۔ پہل کیوں کرنی پینی؟ دس استاد جی، پہل کیہدی آ؟ ہاں، ایہدی آ۔ میں تین چپیڑاں مارنیاں۔ انشاءاللہ تعالیٰ اللہ تجویز نوں وی ایف ڈی تے لا دتا۔ ادھروں میں نال دوسرا جیہڑا موبائل دے اتے کیمرہ لا چھڈیا، اگر اوہ چلے گی موٹر تے اپنے توں پتہ لگ جائے کہ سسٹم تقریباً انسٹال ہو چکیا ہے۔ سیٹنگ میٹنگ استاد ہوریں کر رہے آ۔ چیک کر یار کیمرہ۔ کر رہے ہیں۔ کوئی سیٹنگ میٹنگ دا مسئلہ آ رہیا جی، اس وجہ توں لیٹ ہو رہی ہے۔ جی بس عمران۔ کیہڑا؟ اچھا۔ ہاں، جگہ پانی۔ کوئی نہیں ذکر تاں آیا جی۔ چک گئی، چک گئی، چک گئی پانی۔ لو جی دوستو، گڈ ہو گیا جی، گڈ مارننگ، گڈ ایوننگ ہو گیا جی۔ صحیح۔ چک پانی ماریا جناب نوں۔ سسٹم آن لائن جیہڑا جی آپاں نوں اینا اوہ زیادہ کم دے رہیا ہے۔ بندے جناب نوں اوتھے کس طریقے اوتھے کنے ایمپیئر لے رہی ہے؟ 40، 42۔ ہاں جی، ہاں جی۔ Hello. Good evening the time ہے۔ تینوں کی مسئلہ بنیا بئی؟ اچھا، گڈ ایوننگ the time ہے۔ ٹھکرنی گڈی آپاں تے واپسی دی تیاری ہے۔ تے اللہ تہاڈا بھلا کرے۔ اوتھے جناب گڈی تیل والی آئی کھڑوتی ہے۔ ڈرائیور صاحب the phone آیا، لیاقت بھائی دا، کہندے ساڈا جیہڑا ڈیزل آ نا جی، اوہ آ گیا تے آ کے لوا لو۔ ایتھوں نکلدے آں۔ ایہہ انشاءاللہ تعالیٰ جیہڑا وا نا کم اپنا مکمل ہو گیا سارا۔ توں کچھ تہانوں آن لائن جو وی سیٹنگ میٹنگ سی، اوہ اسیں چیک کروائی اج۔ سیٹنگ میٹنگ تہانوں آن لائن دی وی چیکنگ کراتی جی۔ تے باقی مزید صبح اسیں آواں گے، ایہنوں چیک کراں گے، چلاواں گے، پانی امپیئر امپور ہر شے دی چیکنگ میکنگ کر کے دوستاں نال، ویراں نال، بھراواں نال جو وی ہے شیئر کراں گے۔ تے اپنے کمنٹس دا اظہار لازمی تسیں کریا کرو یار، ساڈی ویڈیو نوں لائک کریا کرو، سانوں سبسکرائب کریا کرو، ساڈی ویڈیو نوں تسیں شیئر کریا کرو۔ تے چلے آں، گڈی تیل والی آ، اوتھے وی چیکنگ میکنگ کردے آں، تہانوں شیئر کردے آں۔ ایتھے پہنچ گیا جی پمپ تے۔ سین کیا بنیا کھلوتا، گڈی لگی کھلوتی تیل والی۔ ڈرائیور صاحب انتظار کر رہے نیں۔ ایہہ بیٹھا شہزادہ ڈرائیور، شہزادہ ڈرائیور بھائی اپنا جی۔ تے اس توں بعد آپاں کردے آں لوڈنگ جی ایہدی۔ شام the time ہو گیا جی۔ سیمپل لے رہے آں تیل دا، تیل the quality we check کردے آں۔ بس کرو بھا جی، بس کرو، بس کرو، بس کرو جی۔ ایہہ اپنا میٹر چھڈ دتے وچ دو، ٹمپریچر تیل دا دس رہیا ہیگا، ٹمپریچر کنا آ رہیا ہیگا ایتھے ایہدا ٹمپریچر وی 24 آ رہیا، 25 آ رہیا، 24-25 ٹمپریچر آ رہیا تے گریویٹی آ رہی، اللہ تہاڈا فضل کرے، ایہدی 26، 26 گریویٹی۔ سٹینڈرڈ مال اے بالکل جی۔ استاد جی کھول دے واڑ۔